السلام علیکم جی۔ رمضان المبارک دا پہلا جمعہ مبارک جی ساریاں نوں۔ سو اج اک چھوٹی جیہی گل تہاڈے نال سانجھی کرنا۔ کسے نے بہت ہی خوبصورت لائن لکھی کہ ویکھ جوانی ڈھلدی پئی، ویکھ بلاوا موت دا اے۔ سو سدا نہ باغیں بلبل بولے تے سدا نہ باغ بہاراں۔ ایہہ زندگی عارضی ہے جی، اک موت وی ہے۔ یاد رکھو، اپنی موت نوں ریممبر کریا کرو۔ ایہہ نہیں کہ رمضان چ کرو کہ اگے پچھے وی کرو۔ ایہہ موت آؤنے والی، پتہ نہیں ایہہ ساہ آخری ہووے دا۔ لیکن کسے نوں ماڑا دیکھ کے دبو نہ تے تگڑا ویکھ کے یاریاں نہ لاؤ، کیونکہ لالچ دیاں یاریاں توڑ نہیں نبھدیاں، اک دن ٹٹدیاں نیں۔ ٹھیک ہے؟ اور لالچ ہووے، صرف اللہ توں اپنیاں غرضاں رکھو۔ ایہہ دنیا کسے نوں کجھ نہیں جے دے سکدی، سوائے جھوٹیاں تسلیاں دے ہور کجھ نہیں۔ ہاں، دعاواں کم آؤندیاں نیں تے دعاواں مخلص لوک دیندے نیں۔ مخلصیاں اپنیاں رکھو۔ سو مخلص کسے نوں حاصل کرنا ہووے نا، مخلص دی تلاش ہووے تے پہلاں اپنے آپ نوں خالص رکھو۔ سو اپنے آپ نوں خالص کرو، ٹھیک ہے؟ تے باقی اللہ کرم نواز ہے۔ تو کہندے نیں کہ اللہ پاک قرآن میں فرماتا، "وتعز من تشاء وتذل من تشاء"، میں جسے چاہوں عزت دوں، میں جسے چاہے رسوا کر دوں، ذلیل کر دوں، ذلت دے دوں۔ اور جنہوں اللہ ذلت دے دے، اوہنوں اسی عزتاں نہیں دے سکدے، اور جنہوں رب عزت دے دے، اوہنوں اسی ذلیل نہیں کر سکدے آ وی۔ سو اوہ کہندے نیں، اک شعر ہے کہ رکھ فقیرا دنیا اتے ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، تر جاویں تاں رون۔ سو دنیا تے جدوں جاؤ، اپنے حصے دی کجھ اس طرح دیاں یاداں چھڈ کے جاؤ کہ تہانوں چیتے کر کے لوک آکھن کہ یار، اج دی گھاٹ پے گئی ہے۔ سو تسی کسے نوں کجھ نہیں دے سکدے، ایہہ پیسے نال کجھ وی نہیں ہوندا۔ ٹھیک ہے، پیسے نال ضروریات زندگی پوریاں ہوندیاں نیں، پیسے نال یار مول نہیں لبھدے ہوندے، پیسے نال رشتے مول نہیں لبھدے ہوندے۔ ٹھیک ہے، سو زندگی دے وچ جدوں اس دنیا توں جاؤ، تہانوں سوچ کے کوئی ایہہ آکھے، یار گل ایہہ ہے، کوئی نسلی آ، کوئی چنگا آ، کوئی اصلی آ۔ سو اپنی تربیت جیہڑی ہے، اوہدے اتے داغ نہ آون دیو جو ماں باپ نے کیتی۔ سو پازیٹو وے دے اتے چلو۔ ہوپ سو تہانوں گلاں چنگیاں لگیاں ہون گیاں جی۔ رمضان المبارک دا جمعہ مبارک وی، اور دعاواں چ یاد رکھیو۔ بہت شکریہ، اللہ حافظ۔